بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن وأسرحكن سراحا جميلا وإن كنتن تردن الله ورسوله والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے دوستو بھائیو معززین کرام اور میرے استاذی المکرم خطیب ایشیا و یورپ خطیب عالم اسلام وکیل صحابہ میرے استاذ فخر منو میرے استاذ میرے استاذی المکرم حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حفظہ اللہ تعالی اللہ میرے استاداں دی دیر تک ہاں جی انہاں دی زندگی فرما اور صحت تے ایمان نال تے دیر تک دیاں دعاواں ساڈے نال رکھ میرے پیارے بھائیو بڑے بڑے ماشاءاللہ خطوا ہن تے اللہ دی مہربانی نال پیچھے جے بڑی پرانی گل کاری صاحب نو کسے دھمکی دتی تے استاد جی مولانا محمد طیب معاذ شیخ الحدیث زندہ سن انہاں نے فرمایا سی کاری صاحب گھبرانا نہیں پھر استاداں علامہ اقبال کو نہیں تقریر کیتی سی صبح دیاں اذانہ ہو گیا سن ہے جی صحابہ مغفور ہیں صحابہ ہیں جی صحابہ ہیں جی مغفور ہیں صحابہ مرحوم ہیں اس سارے جنتی نے رب انہ نال راضی اے رب نال راضی اے تقریباً تین گھنٹے خطاب ہویا سی میرے استاداں دا تے مولانا طیب معاذ صاحب فرمان لگے انشاءاللہ پوری دنیا چو کار کار چو کاری عبدالحفیظ پیدا ہونے انشاءاللہ
ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ ਮੈਂ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਹਿ ਕੇ ਦੁਆ ਕੀਤੀ। ਮੈਂ ਆਣ ਕੇ ਦੱਸਿਆ ਉਸਤਾਦ ਜੀ ਰੱਬ ਕੋਲੋਂ 313 ਮੰਗੇ ਨੇ, ਇਸ ਟੋਨ ਵਾਲੇ ਮਿੱਠੀ ਜੀ ਲੈ ਆਲੇ, ਕਾਰੀ ਮਾਮੂ ਸਾਹਿਬ ਮਿੱਠੀ ਜੀ ਲੈ ਆਲੇ, 313 ਮੰਗੇ ਨੇ। ਉਸਤਾਦ ਜੀ ਵੱਡੇ ਬੰਦਿਆਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਵੱਡੀਆਂ ਹੀ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਉਸਤਾਦ ਜੀ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਪੁੱਤਰ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ 3313 ਦੇਗਾ। ادھر ویکھنا ذرا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت أهل البيت ويطهركم تطهيرا۔ میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسیاں دے بارے دے اندر میں تھوڑی جی بات کر کے اپنی بات نو ختم کراں گا۔ ایک حدیث سماعت فرمانا، نسائی اندر مسلم شریف، نسائی اندر ابن ماجہ دے اندر، ترمذی دے اندر، ابو داؤد شریف اندر، المصنف ابن ابی شیبہ دے اندر حدیث موجود ہے۔ عن ابی بریدہ رضی اللہ تعالی کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یخطبنا۔ حضرت ابی بریدہ فرما دے نے، اللہ دے نبی سونے سانو خطبہ ارشاد فرما رہے نے، خطبہ دے رہے نے۔ اذ جاء الحسن والحسین، اچانک حضرت حسن تے حضرت حسین جناب نظر آ گئے۔ سیدہ فاطمہ نے نہلا تھولا کے سرخ رنگ دیاں کمیزاں پہنا کے گھروں چھوٹے چھوٹے اپنے بیٹیاں نو بھیجیا، جاؤ بیٹا اپنے نانے دے پیچھے انہاں دی مسجد دے اندر، میرے ابا جی دی مسجد دے اندر جمعہ پڑھ کر کے آؤ۔ اے نکلے نظر آئے، اللہ دے نبی دے ذہن اندر خیال آیا، چھوٹے چھوٹے میرے نواسے لڑکھڑان دے آ رہے۔ لوگ تے کہندے نے نا، گلاں کردے نہیں من دے، فلانی فلاں اپنے کھڑو ہی نے، جی جیڑا بندہ نیڑوں دی لنگ جانتا ہے اللہ دے فضل نال او کدھرے جا سکدا ہی نہیں۔ ایتھے ادھا مجمع ایسا استاد جی بیٹھا ہے اللہ دے فضل نال، ادھا مجمع ہے جی جیڑے انج لنگ دیا لنگ دیا کولوں دی گزرے نے، تے ساری زندگی الحمد اللہ ساڈے ہو کے رہ گئے اللہ دی مہربانی دے نال۔ جی میرے پیارے ویر، اللہ دے پیارے نبی خیال فرما دے نے، کدھرے میرے شہزادے لڑکھڑان دے آ رہے نے، کدھرے گری نہ جان۔ انہی ہویا حضرت حسین دا کپڑا اڑیا تے گرے تے ہاتھ لگیا، حضرت حسن بھی گر گئے۔ میرے نبی، فنزل رسول اللہ صلی اللہ علیہ وسلم من المنبر، اللہ دے نبی سونے ممبر تو نیچے اترے، حسنین کریمین کول چلے گئے، خطبہ چھوڑ دیتا، میرے نبی جا کے انہاں دے کپڑے چاڑ دیا، گویا حضرت لے آ کر کے اپنے کول بٹھا دے نے۔ اللہ دے نبی آپ دیدہ جے ہو گئے، آپ فرما دے نے صدق اللہ، اللہ نے سچا کہے، انما اموالکم و اولادکم فتنہ، مال تے اولاد بہت بڑی ازمائش ہے۔ جی جی میرے پیارے ویر، ایک حدیث اور سماعت فرماؤ، المسند احمد شریف اندر حدیث موجود ہے صحیح سند نال، جناب میرے تیرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے نجد داماد حضرت علی رب دے ولی شیر جلی علی جنتی،
لوگ تے گلا اپنی مرضی نال کردے نے نا ادھر وی گلا ذرا فرماندے نے میں چادر اوڑھ کر کے اپنے گھر اندر سوتا ہویا اللہ دے پیارے محبوب ساڈے گھریں تشریف لے آئے میرے محبوب آ تشریف لے آئے تے مینوں جاگ آ گئی لیکن کپڑا اوڑھ کے میں لیٹیا رہا میرے دوہاں بچیاں چو حسن یا حسین چو کسے اک نے پانی طلب کیتا پانی منگیا دوہاں بچیاں چو ایک بچے نے اگے صرف اور صرف استاد جی کپڑا ہی ہے کیوں جی تے نہیں پتا حسن پانی منگدا پیا یا حسین منگدا او تے کہندے نے سب کو جا اکھے اللہ نے حضرت علی نو دیتا ہاں جی اپنی خدائی ساری حضرت علی نو دیتی رب تے کنگال ہو کے بیٹھا ہے معاذ اللہ استغفر اللہ نہ نہ سونیا علی رب دا ولی اے علی داماد نبی اے علی جنتی اے ادھر ویکھ تے صحیح میں یہ بات نہ تانوں سنانا چاہنا دسنا چاہنا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب پیغمبر دے داماد حضرت علی فرما دے نے میرے دوواں بیٹیاں چو کسے ایک بیٹے نے پانی منگے آئے اللہ دے نبی ساڈی اس بکری وال ہوئے جڑی بکری بہت زیادہ دودھ نہیں دیندی سی تھوڑا جا چھٹانگ ادھی چھٹانگ کم دودھ دینے والی بکری بننے میرے نبی ہوئے اللہ دے نبی نے فحلبغا اللہ دے نبی نے دودھ چویا فدر رات بکری نے بڑا دودھ دیتا فدر رات بکری نے بہت سارا دودھ دیتا پہلے میرے جناب بیٹیاں جو او بیٹا دودھ پین واسطے اگے ہویا جن نے پہلے پانی نہیں منگیا سی اللہ دے نبی اونوں ہٹا دیا ہویا پیچھے کر دیا ہویا آپ فرما دے نے کیا پہلے انہیں پانی طلب کیتا سی پانی انہیں منگیا سی جنہیں پہلے منگیا انہوں پانی پلایا سیدہ فاطمہ وے کے عرض کر دیا نے یعنی نے بابا جی انج لگتا جویں تسی دے نال بہت ہی پیار کر دے ہو اللہ دے نبی نے فرمایا نہیں نہیں بیٹی یہ گل نہیں قال علی و ایاکی و حاضی بیٹی میں قال انی بیٹی میں وحازین نہیں اس تو پہلے فرمایا وحیاء کی اور تو بیٹی میں تے فاطمہ بیٹی تو میں اور تو تے وحازین اے میرے دو نواسے وحازر راقدو اے جڑا لیٹیا ہویا کون کون علی ماشاءاللہ فی مکان واحد یوم القیامہ فرمایا اکو مکان وچ قیامت والے دن اکو جگہ تے جنت وچ اکٹھے ہوواں گے انا شان اللہ اللہ اکبر اللہ اللہ میرے پیارے ویر گل سمجھے نہیں ہاں جی حدیث صحیح ہے جدوں اے تطہیر دیاں ایتاں نازل ہویاں آیات تطہیر جڑی میں ایت پڑھی ہے نبی دیاں بیویاں دے بارے چ ہاں جی اہل بیت کون نے نبی دیاں اہل بیت پورا رکوع 21واں پارا ختم ہوندا پیا سورہ احزاب اور 22واں پارا شروع ہوندا پیا یہ ایک رکوع ہے سات ایتاں دا اللہ نے نبی دیاں بیویاں دے بارے چ سارے مثال ہر ایت اندر اس ایت اندر بھی یہ ایت شروع ہوندی پی او قرن فی بیوتکن ولا تبرجنا تبرج الجاہلیت الاولی واقمنا الصلاۃ واتینا الزکاۃ اطین اللہ و رسولا اگے ایت بھی نہیں بدلی اسے ایت آخری جملہ ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت و یطہرکم تطہیرا ایت بھی نہیں بدلی نبی دیاں بیویاں دے بارے چ ایت اتری ہے
جدو ایت نازل ہوئی نا اللہ دے پیارے نبی نے حسنین کریمین نو بلایا سیدہ فاطمہ نو بلایا میرے نبی نے چادر تان لئی حضور نے چادر انج تانی ہے فرمایا حسنین بیٹا چادر دے نیچے آ جاؤ حضرت فاطمہ نو فرمایا بیٹی تو بھی آ جاؤ حضرت حسنین بھی آ گئے سیدہ فاطمہ بھی آ گئیاں حضرت علی پیچھے کھڑے ہوئے آپ نے فرمایا علی تو بھی آ جا حضرت علی بھی آئے میرے نبی کہندے نے چادر تانی ہوئی انہاں نو چادر دے نیچے کر کے کہندے نے اللہم اولائی اہل بیتی اللہ اللہ ایوی میرے اہل بیت نے اے وی اے ہی نہیں بیویاں ہی نے بیویاں ہی نے اہل بیت ہی ہیں تے اے اہل بیت شامل نہیں سن تجھ کو وی دا ترجمہ کتوں کٹ لیا اللہم دعا کیتی جا رہی ہے نا بیویاں تے پہلے ہی اہل بیت نے ان واسطے اہل بیت شامل کرنے واسطے دعا کیتی جا رہی ہے پیارے نبی نے دعا کیتی اللہ میری اے وی میرے اہل بیت نے اللہ فرماتے ہیں سونے آج میں تو راضی ہوں میں راضی ہوں ہن وی نہیں ہن اے ہی تیرے اہل بیت نے جویں بیویاں ہی نے اے وی اے جناب اے جڑے دو جناب جنہاں واسطے دعا کر رہے ہو اے وی ہن آل بیت دے اندر وی شامل ہو گئے جویں نبی سونے تہاڈیاں بیویاں آل بیت نے الغرض میں دسنا چاہنا اگلی بات سنے ذرا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا قریب بیٹھیاں ہوئیاں کہندیاں قال معہم یا رسول اللہ اے اللہ دے نبی میں بھی انہاں دے نال اما جان ام سلمہ نو نہیں پتا کہ میں تے اہل بیت پہلے شامل آ گیا اللہ دے نبی جی میں بھی انہاں دے نال اللہ دے نبی نے فرمایا قال انت على مكانك وانت الى خير سلمہ تو تے پہلے ہی ہیں دن بنار وضاحت فرمائی تو تے پہلے ہی بھلائی تے وان تیلا خیر تو تے خیر تے پہلے ہی بھلائی تے ان آواز تے میں دعا کر کے شامل کر رہے ہیں تہاڈے اندر اللہ اکبر اللہ جی میرے پیارے بھائی یہ مضمون تے گھنٹیاں دے لمبے نے نا میں تے تن حدیثا پڑھ کے جناب نو یہ بات سمجھائیے انشاءاللہ اللہ دی توفیق دے نال میرے استاد جی ہی آج خطاب فرمان گے تے مینو امید ہے اللہ دی توفیق دے نال کیونکہ اے نانے ساڑے واسطے دعاواں کیتیاں نے سانو تھاپڑیاں دتیاں نے سانو تیار کیتا ہے تے میرے پیار والے استاداں دے پیار والے پہلے انہاں دا پیار ہے تہاڈے نال انہاں نال تہاڈا ہے ہیں جی تے بعد وچ پھر او جاگ لگی ہے میاں شیر محمد کہندے ہوندے سن نا قاری صاحب دی طرف او جاگ لگی سن او جاگ لگی ہے تے پھر تسی ساڈے نال پیار کرن لگ گئے قاری صاحب قرآن پڑھنے دا ول سکھایا سانو تے اللہ دی مہربانی نال میں امید کرنا کہ میرے جتنے دوست نے اللہ دے فضل نال کوئی تقریر دے یعنی اندر نہ ادھر ویکھے گا نہ کسی نال گل کرے گا نہ کسی نو اشارہ کرے گا نہ کوئی بندہ اٹھ کے جائے گا اور دعا تو پہلے کوئی بندہ اپنے آپ نو جامد کر لو اور ایتھے جناب ٹھہراؤ پیدا کرو تے استاد جی جڑے قرآن سنان میرے نبی دی عظمت تے بات کرن سیرت النبی تے بات کرن میرے نبی دا جمال تے کمال بیان کرن تے جس لے قرآن پڑھن تے لہلہایا جے لہلہا جایا جے اور سبحان اللہ دی آوازاں بلند کریا جے قاری صاحب نو بلاؤ گے تے بولن گے نہیں تے نہیں ہیں جی اسی تے تہاڈے سامنے لیا کے او سر عام کہندے نے دل جلا کے رکھ دیا مینوں تے نہیں آندے پروفیسر محمد ردیم گجر طرح جملے مینوں تے نہیں آندے اے انہاں دی شان ہے جو اللہ تعالی نے انہاں نو عطا فرمائی ہے بر کیف ہیں جی میں تے کہاں گا
ملا کرتے نہیں رتبے. اے طالب علم ماشاءاللہ پڑھ دے پہنے استاد جی. اتھے لہرہ بہرہ نے پیچھے مسجد چھوٹی جی بڑھائی اگے بیسمنٹ کھٹیا وہ ساڈا ٹاؤن والے نال تھوڑا جا اختلاف جا ہو گیا. وہ کہندے نے پیسے دیو اسی کہنے ہاں کام کرواؤ ٹاؤن دے انشاءاللہ ہن کرانے پینے اللہ دی ہن کرانے ہی پینے ہن تے گل نیڑے لگی پئی. اچھا دوسری بات یہ ہے کہ اتھے دے باوجود جمعہ خطیب ابن خطیب ہی انو کہی جاندے نے ہاں جی قاری یوسف صاحب جمعہ پڑھاندے نے تے سارے نو پتہ جڑے پڑھن آندے نے ماشاءاللہ تے طالب علم پڑھدے پئے نے قاری امداد اللہ مکی استاد نے اتھے ماشاءاللہ یہ بھی پورے حفظ دے شعبے نو کنٹرول کر رہے نے 6-7 مسئلے سنائے نے تے لہراں بہراں ہوندیاں پیاں نے تے کئی بندے اے کہندے نے بس جی بس بس پتا نہیں اتھے ہن کچھ ہوندا ہے کہ نہیں اتھے سارا کچھ ہوندا پیا. طالب علم جاری پڑھدے پئے نے ماشاءاللہ تڑا تڑ داخل ہو رہے نے تے ترجمے دی کلاس اوئے اتھے تے ترجمے دی کلاس قاری یوسف ہوراں شروع کیتی اے. اللہ دی مہربانی نال ساڈے استاد قاری محمد جاوید محمد دی صاحب تشریف فرما نے ساڈے اجتماع دے اندر ساڈے کول بیٹھے ہوئے سامنے اور اے جناب ترجمے دی کلاس عربی او جڑے بندے نہ صرف پڑھے نہ پڑھے استاد جی انہاں نو عربی دان بنندے پے نے او عربی آپے ہی بولی جاندے نے بندے ماشاءاللہ. ہفتے والے دن تے اتوار والے دن ہفتے اور اتوار والے دن مغرب تو بعد ایتھے کلاس ہوندی اے ہے جی ہیں ہاں پمفلٹ تانوں مل جان گے سارے تشہیر ہو جائے گی پتہ تے آیا کرو یار کاروباری بندیاں واسطے ہفتے وچ دو دن ہفتے وچ دو دن عربی سکھائی جاندی بڑا کم ہو رہا ایتھے تے ایتھے ساڈا تے اللہ دی مہربانی نال جامعہ اسلامیہ چ استاد جی اسی بیسمنٹ تے 40 لاکھ لایا جے تے اللہ دے فضل نال میرا 13 لاکھ تے 31 ہزار لگیا اللہ دی توفیق نال اور جگہ بھی خریدی میں 82 کروڑ لاکھ گڈی بیچ کے اوتھے جگہ چ پیسے پائے اللہ دی مہربانی نال. اور پھر اس تو بعد اسی ادھر دا رخ کیتا اسی کہندے دا کھلی کوئی جگہ ہوے او 1.5 کنال چ کی بنے گا اندازہ 1.5 کنال جگہ سانو تے کلیاں دے حساب نال جگہ چاہی دی اللہ نے کھلی جگہ دے دتی ماشاءاللہ اور اللہ دے فضل نال ایتھے لہراں بہراں ہو جان گیاں. اوتھے اسی نا کم کچھ 5-6 سال بند رہیا 4 سال اس تو بعد اسی آکھے ادھروں تھوڑا جا رکیا دین دا کم تے رک سکدا نہیں روح زمین تے ہوندا ہی رہنا او اسی مسجد شروع کر دتی اوتھے اللہ دے فضل نال مسجد چھت تک پہنچ گئی. جاؤ جا کے ویکھو سریا آیا پیا ہے کیوں جی پاویں اسی ادھار پیسے چک کے لیا جویں مرضی سریا آیا پیا شٹرنگ لگی پئی ہے اج چھٹی نہ ہوندی تے کل چھت پینی سی اللہ اکبر. او اس طرح کہ بس رکدا صرف سیمنٹ دا کام رہ گیا باقی اللہ دے فضل نال شٹرنگ دا ہو گیا ہے جی اور او دے جناب لوازمات بھی 1,30,000 ہو گئے اور نال جناب ہاں جی اس طریقے نال سریے دا کام ہو گیا ریت آئی پئی ہے بجری آئی پئی ہے اللہ دے فضل نال کام بالکل تیار ہے بس سیمنٹ بھی ہویا ہی پیا سی شٹرنگ اسی لائی استاد جی ایک بندہ سلپ ہو گیا او جڑا کہندا سی میں سریے دے دیاں گا نا سیمنٹ او سلپ ہو گیا اسی کیا یار تینوں اللہ جنت چوں سلپ نہ کر دے وکدرے ہاں جی جنت چ اللہ تینوں واڑ دے کوئی گل نہیں جنت لین والے ہور بندے لب جان گے انشاءاللہ. تو برکہ گل کہ یہ کام نہیں رک دے اللہ دے تہاڈا آنا باعث سے فخر اور باعث سے عزت ہے ساڈے واسطے باعث سے سب افتخار ہے اللہ دے فضل نال تے لو جی ماشاءاللہ ٹائم بھی ہو گیا ہے اے میرے گل کر دیا استاد جی تقریر شروع کر دینے ہیں پہلے دو سنداں بچیاں نوں